کہ جب مسجد نبوی شریف بنانے کی ترکوں کی باری آئی، ترکوں کی جب باری آئی تو انہوں نے پوری دنیا سے بڑے بڑے ہنرمند مسلمان بلائے۔ انہوں نے پوری ایک بستی آباد کی، وہاں ہنرمند بلا کر انہوں نے کہا کہ ہر ہنرمند اپنے بچے کو حافظ بنائے۔ جیہدا اپنا بچہ کوئی نہیں، غیراں دا بچہ لے کے حافظ بناؤ۔ اوہ فیر انہاں کہیا، فیر ایہہ اپنا ہنر، ایہہ حافظ جیہڑے بچے نیں، ایہناں نوں منتقل کرو۔ اوہ جدوں جوان ہوئے، کتنا عرصہ لگیا ہونا، تے فیر اوہ حافظاں نوں کٹھیاں کر کے، ہنرمنداں نوں، کوئی پالش کرن والا سی، کوئی پتھر کٹن والا سی، کوئی لکڑی کٹن والا سی، کوئی دیوار چنن والا سی، کوئی دروازے بنان والا سی، کوئی کل ٹھوکن والا سی، سارے اوہ حافظ فیر تیار ہوئے۔ فیر ترکاں نے کہیا، بھئی ہن تسی مسجد شریف بناؤ، لیکن دوران تعمیر گل کوئی نہیں کرے گا، قرآن دی تلاوت کرے گا۔ مسجد تے انہاں بنائی، ادب تے احترام تے انہاں کیتا۔ 35 میل انہاں بار سامان رکھیا سی مسجد نبوی شریف جیہڑی ترکاں بنائی، اوتھے تیار ہو کے تے فیر لیاندے سن مسجد۔ تے اوتھے وی اجازت کوئی نہیں سی بھائی، پتھر اگر کوئی اک سوتر وی ودھیا ہویا نا، اوتھے ہتھوڑی مارن دی اجازت نہیں سی۔ ہاں، ایتھے کوئی مستری انج کر دے نا، اوہنوں فیر آرڈر سی بھائی 35 میل ایہنوں باہر چک کے لے جاؤ، حضور دے سامنے ٹھک ٹھک نہیں کرنی۔ ایہہ تے پوری اک تاریخ ہے نا کہ ترکاں نے مسجد کنج تعمیر کیتی۔